جناب محمد ریاض دکھی صاحب، جناب دی آمد تے تاڑیاں۔ جناب فیض احمد گوندل صاحب، ویلکم جناب۔ لو جی دکھی صاحب، ذرا سن کے جناب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں ناچیز دکھی ریاض بھٹی دا تمام دوستاں نوں محبتاں بھریا سلام۔ دوستو، عرض ہے کہ سخی دولت شاہ سرکار دے دربار تے آئے ہو، اسی وی آئے ہاں اپنی حاضری تے۔ جناب سخی دولت شاہ سرکار دا لکھیا کلام میں تمام دوستاں دے سامنے پیش کرساں۔ تے جناب ساڈا تمام اہل علاقہ توجہ کرنی ہے۔ کرماں والا، نور والا، اتھے رب برسایا نور اے۔ ہے کرماں والا، نور والا، اتھے رب برسایا نور اے۔ سخی سید دولت شاہ بخاری، جیہڑا دو جگ وچ مشہور اے۔ تے بندے منتاں دیندن توڑ آ کے۔ بہت مہربانی جناب۔ بندے منتاں دیندن توڑ آ کے، جیندی ہو جاوے منظور اے۔ دکھی ریاض دا چن 5 پھگن نوں میلہ ایتھے لگدا یار ضرور اے۔ نلکے دا پانی اے سخی دے دوارے تے، ساوی بوہڑ نشانی اے۔ بہت مہربانی جناب۔ کہ دل ہکو ہک سوچ سچیندا اے، دل ہکو ہک سوچ سچیندا اے، اگے انج بیزار تے کوئی نہ، تائیں ٹیکاں نال اٹھیندا اے، میرا چن لاچار تے کوئی نہ۔ تے ہک توں دا پیار مکائی ویندا اے، امن ہور آزار تے کوئی نہ۔ اسے فکر اچ رہی مٹھ ہڈیاں دی، دکھی ریاض بیمار تے کوئی نہ۔ بہت شکریہ جناب۔ کہ بھن چھڈی اے ٹیک اس اتلے ملکے، سنگی کم دے نالے رہے نہیں، میرے ہوش ٹکانے رہے جو نہیں، رل وسن دے چالے رہے نہیں۔ تے دکھی ریاض غریب دے کملے دل نوں ٹیکاں دیون والے رہے نہیں۔ او چٹے کپڑے پا کے کے کرنے، جداں ویکھن آلے رہے نہیں۔ دکھی ریاض نوں جان کے سٹ گھتی۔ بھائی میثم صاحب، دکھی ریاض نوں جان کے سٹ گھتی۔ دکھی ریاض تاں بھلے ہی کوئی نہیں۔ دکھی ریاض نوں سٹ کے چا لیسیں، دکھی ریاض پٹولے ہی کوئی نہیں۔ تے دکھی ریاض دی گل یک طرفی اے، دکھی ریاض نوں اولے ہی کوئی نہیں۔ دکھی ریاض تے ودھ دکھی ریاض جے ہویا، دکھی ریاض نوں رولے ہی کوئی نہیں۔ جناب، میرے بہت پیارے بھائی، انہاں دی فرمائش سانول آف ماہیوال، تے او میں ضرور پیش کرساں۔ جناب، کہ ٹرانسفارم دل دا پیا شارٹ ہوندا ہے۔ ٹرانسفارم دل دا پیا شارٹ ہوندا ہے، اینوں ٹھیک چا کر توں آ کے۔ ڈیاں اڈ ویسن، ٹر لائٹ ویسی، بہسیں بتیاں یار بجھا کے، تے پچھتاسیں بہوں دکھی ریاض دا چن۔ او مڑ تاراں نوں اگ لا کے، افسوس دے ہتھ ودا یار ملیسیں، سارے میٹر سجن سڑا کے۔ واہ جی واہ۔ والسلام جناب۔